ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. ہر قسم دے حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تھے۔ ماشاءاللہ رمضان المبارک دا مہینہ الوداع ہونے والا ہے۔ سستی ساڑھے اندر اس طرح ہی نظر آ رہی ہے جس طرح رمضان تو پہلے سے، کوئی ذوق نہیں، کوئی شوق نہیں، نیکی واسطے کوئی کوشش نہیں، بالکل ساڑھے اندر تبدیلی واقعہ نہیں ہوئی جو کہ رمضان دا مقصد سی۔
من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، جنہیں رمضان دے روزے رکھے ایمان نال اور احتساب نال۔ احتساب اسی اپنا کوئی نہیں کیتا، رمضان دا مہینہ ہوئے اور تاک رات ہوئے تے مسجد دے اندر رونق بالکل نہ ہون دے باوجود انجی ہے کہ جویں رمضان گزر چلا ہے ہجے بھی اسی ستے ہی لگے پھرنے۔ محترم بھائیو، جو بھائی مسجد اندر آئے ہو، اللہ تہاڈا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ کم از کم تسی جا کے بیا جے، تاکہ ہو سکتا ہے تہاڈے جاگن نال جڑے ستے نے اللہ انہوں نے بھی جگا دے انشاءاللہ۔ تو نبی رحمت علیہ السلام دا نام گرامی سنیے تے ایمان والیاں دا حق بندا ہے کہ آپ تے درود پڑھن، فرض۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اجے کو نہیں تسی جاگ دے یہ ستے ہو۔ نون نام محمد دا جدوں لئیے، نون نام محمد دا جدوں لئیے، 40 نیکیاں ملن سرکار وچوں، ہونٹ جپھی محبت دی پان گوڑی، تے جدا ہوونا نہ جانن پیار وچوں، تے جزاں منہ دیاں ساریاں ایک ہوون، تے جزاں منہ دیاں ساریاں ایک ہوون، تے سگوں سا آوے حلق پیار وچوں، سم سام محمد دا نام سونا۔ مینوں پتہ ہے یزدانی صاحب نے تانوں شیراں تے لایا ہے تے میں کیا سناواں گا تے تاں نہ اٹھنا ہے۔ سم سام محمد دا نام سونا، اساں پرکھیا کل جہان وچوں، محمد ویکھے جا گیا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا صفہ دے مقام تے تشریف فرما نے، صحابہ بیٹھے نے۔ صفہ پتہ جی کیڑی جگہ ہے؟ جڑا نبی پاک علیہ السلام دا مدرسہ سی، جتھے صحابہ نو تعلیم دیتی جاندی سی نا، اس جگہ دا نام سی صفہ۔ تے آپ فرماندے نے میرے صحابیو یہ گل دسو کہ تانوں میں کہاں کہ عتیق دے مقام تے تسی جاؤ تے دو اونٹ لے آو، دو ادو اونٹ دی بڑی قیمت سی تے بڑی قدر سی، تے ساڈے ہاں تے مجھاں دی قدر نہ ہی، مجھاں مگر بھجنے۔ فرمایا 2 اونٹ لے آو تے بغیر قیمت تو تے بغیر کسے جھگڑے تو، ڈکے گی بھی کوئی نہ تے قیمت بھی نہ دینی پے، مفت مل جان، پسند کر دے ہو؟ صحابہ کرام کہن لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیوں نہیں، پسند کرنے ہیں۔ آپ نے فرمایا پھر صبح
مسجد دے اندر آؤندے ہو تے آ کے دو آیتاں قرآن دیاں پڑھ دے ہو تے سمجھو انج کہ جویں تسی دو اونٹ لے لین تے فرمایا جے تین پڑھو تے تین، جے چار پڑھو تے میں بھی کلپنا تے حافظہ بھی صبح کلپدے ہوندے نے، نہ تسی آپ آؤندے ہو تے نہ اپنے بچیاں نو کلدے دو آیتاں قرآن دیاں پڑھنیاں تے اس وقت دے مہنگے ترین اونٹ سرخ رنگ دے جنہ دی بڑی قیمت سی، حضور نے فرمایا بغیر قیمتوں ہی تانوں نہیں سمجھ آنی، انج سمجھو کہ جویں بندہ سویرے فجر دی نماز آ کے جماعت نال پڑھے تے پھر قرآن پڑھ کے تے دو آیتاں پڑھ لوے تے اللہ انہوں دو مجھاں دے دے، ہاں جی تے بڑی گل ہے نا، 4-5 لاکھ دی مجھ تے دو مجھاں مل جان مفت و مفت۔ بھائیو رمضان المبارک دا بابرکت مہینہ جا رہا جے اور جڑے چند دن باقی نے غنیمت جان، قرآن نال پیار کر لو، محبت کر لو۔ اللہ دی قسم بڑے عظیم لوگ جے جو قرآن پڑھ دے نے اور قرآن سن دے۔ عام طور تے نا لوگ یہ سمجھ دے نے کہ مولویاں نے ایویں مصیبت پائی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے تراویاں 3 دن پڑھائیاں سن، انہاں سارا مہینہ ہی کھوج ہویا ہے۔ لوکی گلاں کر دے کی مصیبت پئی ہے؟ میں انشاءاللہ تانوں یہ بھی دساں گا کہ قرآن پڑھنا بھی عبادت ہے تے قرآن سننا بھی، پڑھنا بھی ثواب ہے تے سننا بھی ثواب ہے، تے قرآن دے نال پیار تے محبت تے جذبہ تے شوق اینا کو ہونا چاہیے کہ میں قرآن دی ایت پڑھاں تے تواڈے سینے کھل جان، شوق پیدا ہوئے کہ ہور پڑھیا جائے، اسی ہور سنیے انج کر کے بیاہ جے۔ اللہ اکبر، اج تاغ رات ہے ماشاءاللہ 27ویں تے پکی گل ہے کہ لیلۃ القدر اج ہی ہے؟ نہیں، 5 راتاں دے اندروں ہر سال پھر کے آندی ہے، ساریاں روایتاں دا مطالعہ کریے نا یہ گل سمجھ آندی ہے کہ ہر سال رات مختلف ہے، ایک ہی رات مقرر نہیں، لیکن دعا ہے کہ اللہ اسی جے کٹھے ہوئے ہیں جمع ہوئے ہیں تیرے گھر اندر تے اج دی رات ہی ساڈے واسطے لیلۃ القدر بنا، آمین ثم آمین۔ رمضان دا تے قرآن دا بڑا گہرا تعلق ہے، دیکھو نا رمضان اندر قرآن تسی سنیا پڑھیا بھی، اللہ قبول فرمائے، اور رمضان دے اندر تسی مزید قرآن دا بیان سنن واسطے بیٹھے ہو، وقت دیتا ہے تے رمضان تے قرآن دا تعلق بڑا گہرا ہے۔ اللہ رب العالمین نے لیلۃ القدر دی رات 1000 مہینے دی عبادت نالوں زیادہ اجر تے ثواب تے دی فضیلت ہے، کیوں بھلا پتہ جے اس رات نو فضیلت کیوں ملی ہے؟ اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من 1000 شہر تنزل الملائکۃ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ۔ پتہ لگ گیا جی کیوں رات نو فضیلت ملی ہے؟ قرآن نازل ہویا ہے۔ تے کئی لوگ کی آندے نے کہ 15 شعبان نو فیصلے دی رات ہوندی ہے جی، اج دی رات جاگ لو، جنوں شبرات دی رات آندے ہو، تے پھر سارا سال چھٹی کی ہے جی، وجہ کی ہے؟ آندے نے اج مولوی صاحب پتہ لگنا ہے تے یا کٹیا جانا ہے،
اج نواں چڑھنا تے یا لینا فکر پیا ہوندا ایویں مولویاں نے جھوٹو جھوٹ کھیر کھان واسطے نا تے لوکاں دا رخ انج موڑ چھڈیا وہ فیصلیاں والی رات جس رات قرآن اترے ہے وہی رات ہے سورت دخان دی میں آیت ابتدائی مقام پڑھیا نا رب العالمین فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم رب دے قرآن نے فیصلے کر دیتے نے فرمایا دنیا کائنات والوں او لیلۃ القدر دی رات جدے اندر اللہ نے قرآن نازل فرمایا فیہا یفرق کل امر حکیم لیلۃ القدر دی رات پتا لگدا تے کٹیا جاندا ناواں چڑھدا تے لیندا اے کیڑی رات لیلۃ القدر دی رات اللہ سونیا ایویں دے بیان فرما دیو نا تاکہ اج دے بدتیاں نے بڑیاں بڑیاں نویاں رسماں کر لیاں نے گل ذرا واضح ہو جائے لیلۃ القدر دی رات فیصلے دی رات اے بھی پتہ لگنا چاہیے اللہ اے کیڑے مہینے دے اندر رب العالمین فرماندے نے لوگوں قرآن اللہ دا پڑھ لو شہر رمضان الذی انزل فیہ القرآن اے رمضان المبارک دا مہینہ جدے اندر اللہ نے قرآن اتارے تے رات کیڑی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین رمضان المبارک دی اندر لیلۃ القدر دی رات اللہ نے قرآن دے اندر اتارے رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق تائی نبی رحمت علیہ السلام نے ارشاد فرمایا حضور علیہ السلام دا فرمانے گرامی ہے آپ فرماندے نے الصیام والقرآن ریفیس ہوں گے الصیام والقرآن یشفعان لعبد یوم القیامت فرمایا کل قیامت دا دن ہوئے گا اور جدوں ہر بندہ پریشان ہے ہر بندہ اپنے اپنے گناہاں دے پاروں پریشان ہویا تے پسینے دے اندر شراب ہو رہے میدان معاشر لگیا تے ہر بندہ پریشان ہے تے سوچ رہا پتہ نہیں ہونے کی بن جان والا ہے پتہ نہیں کی ہو جان والا ہے آئے ایک خوش نصیب ایسا ایک مقدر والا ایسا جنہیں رمضان دا سارا مہینہ رمضان دا احترام کیتا ہے تے سارا رمضان دا مہینہ قرآن پڑھیا تے قرآن سنیا سن یہ بھی کھلوتا ہے سارے لوگ پریشان ہیں سبحان اللہ یہ خوش نصیب بھی کھڑا ہے میدان معاشر اندر اتنوں رکھیا ہویا روزہ آگے آئے تے آ کے کی آندہ ہے اے رب مناتو الطعام وشہوتہ اللہ میدہ رکھیا ہویا روزہ اللہ تیری رضا دی خاطر انہیں کھانا میں چھڑے آؤ اللہ تیری رضا دی خاطر انہیں ساریاں جنسی نفسی خواہشات نو ترک کر کے رکھ دیتا ہے اللہ یارا بیلیاں نے سجنوں نے انہوں بلایا چوکا تے چرستے اندر کھڑے ہیں اون واسطے عرشاں والے رباں اے تیرا او بندہ ہے جن نے تیری رضا دی خاطر انہا دوستیاں نو ٹھکرا کے تے اللہ روزے نال دوستی لا لئی
تے رب العالمین جی میں دا رکھیا ہویا روزہ اے روزہ ادا سفارشی بن کے آیا ہے تے اے روزہ سفارش کردہ پیا تے اے تنوں ایک دوسرا سفارشی آگے بندہ کلے جائے نا کام کروان واسطے تے سفارش لب جے تے بڑا راضی ہوندا اج میرا کام ہو گیا تے جے اوتھے موقع تے ہی کوئی ہور بندہ مل پے نا وہ آکھے یار یہ کیڑی گل ہے یہ تے تیرا کام میں بھی کروا دینا بندہ آندا اللہ ہوئے لے کیا بات ہے بڑی گل ہے ہوں تے میرا کام ہویا ہی ہویا دو سفارشاں ہو گئی تے سانو انشاءاللہ کنیاں سفارشاں ملنیاں نے ہاں تین وڈیاں ایک سفارشی آیا تے سفارش کیتی ہے ان دوسرا سفارشی آ گیا یقول القرآن ای رب منعتہ النوم باللیل دوجا سفارشی آ گیا ادا نا کی ہے قرآن کیڑا قرآن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ جڑا مومنہ واسطے کی ہے رحمت رحمت ہو رہی ہے نا اللہ جی رحمت ہو رہی ہے تے تو انہوں انجی سمجھ بھی نہیں آمدی جی میں یزدانی صاحب سمجھاندے نا وہی سمجھاواں میں صدقے قرآن دے کاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل جاری تو ایتھے رحمت رب دی واسدی ہے اے اعلیٰ دنیا ساری تو جتھے قرآن پڑھیا جاوے اوتھے رحمت بر بر پئی آوے جماعت فرشتیاں دی آوندی جماعت فرشتیاں دی آوندی یاد خدا خود فرماوے رحمت ہوندی کہ نہیں تواڈے تے بھی رحمت ہو رہی ہے انشاءاللہ جا کے بیاہ جے تے جے سو گئے نا چھوٹے چھوٹے ہوندے نا تے وڈیریاں کولوں سنیا جڑے جاگدے ہوندے نا ادوں کٹیاں دی بڑی اہمیت ہوندی ہے کٹے بھی بڑ صاحب مہنگے نے ادوں کٹیاں نوں لوکی زیادہ اہمیت دیندے سن وڈیرے آندے سن جاگدیاں دیاں کٹیاں تے ستیاں دے کٹے تے تساں کٹے لینے نے کٹیاں جے رحمتاں لینیاں تے جا کے بہنا جی اللہ اکبر رب العالمین دا قرآن آ گیا یقول القرآن اے رب منعتہ النوم باللیل اللہ تیرا او بندہ ہے رات لوگ ستے سن اے سواوے دی مکی مسجد دے اندر بہ کے تیرا قرآن پہ سندا سی عرشاں والے ربا لوگ کوئی نیٹ چلا رہا سی کوئی فیس بک ویکھ رہا سی کوئی گلیاں تے بازاراں چوکیاں تے چرستیاں دے اندر کھلو کے بے حیائی والیاں گلاں کردا سی پیا اللہ سونیاں اے تیرا او بندہ ہے اے تیرے قرآن دا او قاری ہے جڑا مصلی رسول تے کھلو کے تے قرآن دیاں تلاوتاں پیا کردا سی اللہ سونے اے او بندہ ہے جڑا او دے پیچھے کھلو کے تیرا قرآن سن کے مزے لے رہا سی اللہ قرآن دے نور نال اپنے سینے نو منور کر رہا سی تے رب العالمین فرمان گے او دس نا میرا قرآن کی تو آنا ہے قرآن کی آنا ہے تے قرآن آکھے گا شفینی فی ہے اللہ میں دا سفارشی بن کے آیا ہوں تے رب العالمین دی طرفوں اعلان کر دیتا جائے گا فرمایا فایو شفا اللہ فرماندے نے میرے فرشتے ہو میری طرفوں اعلان کر دیتا گیا رمضان دے روزے دی سفارش بھی میں من لئی ہے تے اپنے قرآن دی سفارش بھی من لئی ہے
تے اس بندے نو جنت دا داخلہ تا فرما دیو۔ سبحان اللہ سبحان اللہ، کڈا خوش نصیب بندہ ہے بھئی روزہ رکھنا چاہیے پھر کہ نہیں، قرآن پڑھنا چاہیے کہ نہیں۔ تے جڑے ویراں نہیں نہ پڑھیا اے جڑے کو 3-4 دن اللہ دا واسطہ جے پڑھ لو، چنگا کم جے چنگے رہو گے، نہیں تو ڈانگاں بڑیاں کھاؤ گے، تے پھر یاد کرو گے وہ مولوی چنگے ہی آندے سن، اج تے تسی ساڈے خلاف بول دے ہو نا، اوتھے جا کے پھر تساں یاد کرنا۔ اللہ اکبر، یقین جانو صبح درس دے نا وال صاحب تے بڑیاں لامے آندے نے، بڑیاں اللہ مولوی کن کھادے دسو قرآن سنایا بھی انہاں دے کن کھادے جاندے، عجیب و غریب گلاں تے عجیب عجیب معاملے۔ رب العالمین دا قرآن انشاءاللہ سفارش کرے گا۔ اے جڑا قرآن تسی سنے تے قرآن پڑھے اج اللہ دی رحمت نالے سفارشی بنے گا تے رب العالمین اے دی سفارش قبول فرمان گے۔ تے نبی رحمت علیہ السلام دا ایک اور فرمانے گرامی سن لو، آپ نے فرمایا اقرأ القرآن اقرأ القرآن فإنه يأتي يوم القیامت شفیعا لأصحابہ۔ فرمایا میرے امتیو قرآن دی تلاوت کریا کرو اور قرآن پڑھیا کرو نا۔ نبی پاک علیہ السلام نے حکم ارشاد فرما دیتا ہے اقرأ القرآن۔ یزدانی صاحب بیٹھے نے، تربیہ حافظ صاحب بیٹھے نے، جان دے نے کہ دین اسلام دا اصول ہے کہ جس مسئلے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم امر دا سیگا استعمال کر دینا او کام فرض ہو جاندہ۔ کیوں جی آپ سمجھ نہیں گل؟ حضور جڑے عمل تے امر دا سیگا حکم دا لا دینا وہ فرض ہو جاندہ ہے، وہ ضروری ہو جاندہ ہے۔ تے قرآن دی تلاوت کرنا مسلمانہ تے فرض ہے۔ فرمایا اقرأ القرآن فإنه يأتي يوم القیامت شفیعا لأصحابہ۔ جنہ حافظاں تے کاریاں نو گلاں کر دے ہو، جنہ دے عیب تلاش کر دے پھر دے ہو اور کئی دے کئی نام رکھ دے ہو، اللہ دی قسم انہاں دی شان نو تسی سمجھ دے نہیں، تانوں پتہ نہیں حالے انہاں دی شان کی ہے تے مقام کی ہے۔ اللہ دے نبی نے فرمایا اقرأ القرآن، قرآن پڑھیا کرو کیونکہ کل قیامت دے دن قرآن پڑھن والے واسطے اللہ دے نبی سفارش کرن گے، اللہ دے نبی سفارش کرن گے۔ سبحان اللہ۔ نبی رحمت علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا وَأَنَا سَيِّدُ وَلَدِ آدَمَ۔ سبحان اللہ۔ لا فخر وَبِيَدِي لِوَاءُ الْحَمْدِ۔ لا فخر، اللہ دے نبی فرماندے نے قیامت دے دن اللہ رب العالمین عظمت تے سرداری دا تاج اپنے محبوب نو پہنا دیں گے۔ تے حضور فرماندے نے فخر والی گل ہے، فخر نہیں کر رہا، اللہ دے نبی فرماندے نے میں فخر تے تسی بھی نہ کریا کرو، ایویں آکڑے نہ پھرو اور رب دے سامنے چکیا کرو اور سجدہ ریز ہویا کرو، زمین تے اکڑ کے نہ چلیا کرو، اللہ نو آکڑ پسند ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پہلی امتاں اندروں ایک بندہ سی، لمبے بال رکھے نے، کنگھی پھیری ہے تے اپنا کپڑا شلوار سمجھ لو، تہمت سمجھ لو، ٹخنیاں تو نیچے کر کے نا تے تکبر دی چال ٹہل ٹہل کے چلدا سی تے سمجھدا سی زمین میرا بھار نہیں چکدی پئی۔ کئی بندے ویکھیا جو نا ایویں آکڑ آکڑ کے تے جو کولوں لنگے نا کوئی تے انج ویندے نے ذرا پٹ کے کھاں ذرا پٹ کے، سمجھتے ہیں کہ میرا بھار زمین نہیں چکدی۔ تے حضور نے فرمایا اللہ نے انہوں زمین اندر دنسا دیتا ہے تے قیامت تک دنسدا رہے گا۔ اللہ اکبر۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے
आना सैयद वलद आदम ला फखरा वबियदी लिवाउल हम्द ला फखरा। अल्लाह दे नबी फरमांदे ने मैं सारी दुनिया दा सरदार होवांगा कि हमद दे दिन फखर वाली बात नहीं। ते हमद दा झंडा अल्लाह नबी पाक दे हाथ अंदर पकड़ांगे, ये भी फखर वाली बात। वमा मिन नबिय्यिन यौमइज़िन आदम, फरमाया जनाब आदम अलैहिस्सलाम तो लैके जनाब ईसा अलैहिस्सलाम तक सारे नबी पाक अलैहिस्सलाम दे झंडे थल्ले होंगे। फरमाया अल्लाह फ़खरा, ये फ़खर वाली बात नहीं है। ते अल्लाह दे नबी फरमांदे ने रब्बुल आलमीन दे सामने मैं सजदा रेज़ होवांगा, कादे वास्ते? मेरी तुहाडी सिफारिश वास्ते। आपने फरमाया आना अव्वलो शाफ़िन व अव्वलो मुशफ़्फ़इन, मैं यो पहला होवांगा क़यामत दे दिन जड़ा सिफारिश करांगा, और मैं यो पहला होवांगा जिदी सिफारिश मन्नी जाएगी। जिदी सिफारिश ते कुरान पढ़ना ना ते नबी पाक अलैहिस्सलाम ने इंशाअल्लाह साढ़े वास्ते सिफारिश करनी है, कुरान ने भी सिफारिश करनी है। ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मैं सजदे पे जावांगा ते रब्बुल आलमीन दे सामने इल्तिजा करांगा। अरशा वाला रब उस दिन मखसूस अल्फाज, खास ही हमदो सना वाले अल्फाज जिहड़े इस तो पहला रब्बुल आलमीन ने कायनात अंदर किसे नू नहीं सिखाए, अपने नबी नू सिखाणगे। नबी पाक अलैहिस्सलाम सजदे अंदर पै के ये अल्फाज ते कलिमात पढ़ रहे होंगे ते रब्बुल आलमीन फरमानगे इरफा रासक इरफा रासक सल तोता वाशफे तो शफ़ा। मेरे नबी सर मुबारक चुको ना, मंगो जो मंगोगे मैं अता करांगा। अल्लाह अकबर, सिफारिश करो मैं तुहाडी सिफारिश मन्नांगा। ते नबी पाक अलैहिस्सलाम की फरमा रहे होंगे रब्बे उम्मती रब्बे उम्मती। अरशा वाला रब फरमाएगा जा मेरे जबरील मेरे नबी नू जाके तसल्लियां देना, अपना सर चुक लवो, अपना सर मैं अल्लाह ने तुहानू राजी कर दिता है। अल्लाह अकबर। क्यों भला? वादा कर ले अल्लाह ने दुनिया ते ही। फरमाया वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युतीका रब्बुका फतरज़ा। ज़िमनन बात आ गई है, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम भी इंशाअल्लाह साड़ी सिफारिश करनगे, क्योंकि असी हजूर दे ताबेदार, हर अमल हजूर दी सुन्नत के मुताबिक इंशाअल्लाह कोशिश करके करने। ते अल्लाह के नबी भी सिफारिश करनी है ते कुरान ने भी सिफारिश करनी है। अल्लाह अकबर। अल्लाह ते रब्बुल आलमीन दा कुरान दी भी फजीलत बड़ी है ते साहिबे कुरान दी भी अजमत बड़ी है। नबी रहमत अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, आप दा फरमाने गरामी है, फरमाया अल माहिरो बिल कुरान मा सफरतिल क़यामिन बररा। फरमाया ओ कुरान दा हाफज ते कुरान दा कारी और कुरान नू पढ़न वाला, कुरान दे अंदर महारत रखन वाला, फरमाया कल क़यामत दा दिन होएगा और कोई किसे नाल होएगा, कोई किसे नाल होएगा ए कुरान दा आलिम ते कुरान दा कारी, कुरान दे अंदर महारत रखन वाला। माशाअल्लाह हाफज साहब अल्लाह दी रहमत ते ओदी तौफीक दे नाल अल्लाह रब्बुल आलमीन दे फरिश्तियां दी जमात नाल होणगे।
تے فرشتے بھی کیڑے جڑے فرشتیاں دے بھی سردار نے اللہ اکبر کرام بارارا جڑے فرشتیاں دو بھی معزز فرشتے نے اللہ اکبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان للہ اہلین من الناس مینوں انج لگدا جی میں تھانوں سواد کو نہیں آਉਂدا پیا نہیں مزے والا کام کرن لگے جا دھیان کرو آپ نے فرمایا ان للہ اہلین من الناس آپ نے فرمایا دنیا کائنات دے لوگاں اندروں کچھ لوگ ایسے نے جڑے اللہ دے خاص بندے نے جڑے اللہ دے خاص بندے نے بھئی کوئی بندہ آ جائے نا پچھوں کوئی چودھری صاحب کوئی بڑے صاحب کہنا کیا میرا بندہ خاص ہے اسی بھج دے تھک جانے وہ نسو لیاؤ فلانی شے پکاؤ انج کرو یہ کرو چودھری صاحب دا خاص بندہ ہے چودھری صاحب دے خاص بندے دی عزت اتنی ہے تے رب دے خاص بندے دی عزت ہے کون انج سمجھ دے ہو کہ جی میں مولوی دے اساں نوکر رکھے ہے جی میں مرضی چلاؤ یہ دے ڈنگر ماس اللہ استغفر اللہ جتنوں مرضی چھڑی مارو تے جتنا مرضی کر لو اللہ فرمان دے نے ان للہ اہلین من الناس فرمایا لوکاں دے اندروں کچھ بندے میرے خاص بندے نے کچھ میرے خاص بندے نے اور دنیا دے کسے بڑے بندے دے خاص بندے دی عزت کر دے ہو احترام کر دے ہو او دے واسطے چنگا کھانا تیار کر دے ہو او دے اگے پیچھے پھر دے ہو او دی عزت کر دے ہو او دا احترام کر دے ہو کلے جا کے ساڑی شکایت نہ کر دے سختی نہ آ جائے رب دا جڑا خاص بندہ ہے او دی عزت کیوں نہیں کر دے تھے کیوں نہیں جے ڈر دے ایتھے بھی ڈریا کرنا کلے اللہ دا خاص بندہ جا کے ساڑی شکایت ہی نہ لا دے تے خاص بندے ہے کیڑے نے پتہ جے نبی رحمت علیہ السلام نے فرمایا ہم اہل القرآن اہل اللہ و خاصتہ آپ نے فرمایا اہل قرآن او قرآن جانن والے قرآن پڑھن والے قرآن سمجھن والے قرآن دے عالم قرآن دے حافظ قرآن دے عالم نبی پاک علیہ السلام نے فرمایا اے اللہ دے خاص بندے نے ایک ہی نے اللہ دے خاص بندے نے کہ اس بات تو بھی ڈریا کرنا کلے شکایت نہ ہو جائے کلے شکایت نبی پاک علیہ السلام نے سفارش کرنی ہے تو شکایت بھی کرنی جے کہ پتہ جے اللہ اکبر وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا نبی پاک علیہ السلام فرمان گے اللہ دا قرآن کہہ رہے آئے اللہ دے نبی کہن گے عرصہ والے ربا اے او بد بخت بد نصیب بد کردار لوگ نے اللہ جڑے تیرے قرآن نو چھڑ دیتا تے تیرے قرآن نو جانن والے دا ادب تے احترام نہیں کیتا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا یہ نہ سمجھا جی مولوی نے اپنے کول لفظ جوڑ لینے تفسیرہ پڑھ کے دیکھو مفسرین نے لکھیا یہ تو مراد یہ بھی ہے کہ قرآن نو پڑھیا نہیں یہ تو مراد یہ بھی یہ پڑھیا ہے تے عمل نہیں کیتا تے یہ تو مراد یہ بھی ہے کہ صاحب قرآن دا ادب نہیں کیتا نبی پاک علیہ السلام شکایت کرنے کدی یہ تو بھی اسی ڈرے ہاں نہیں کون نہیں جنہوں گھر نہیں نہ کوئی پوچھدا وہ مسیتے آ کے مولوی تے چڑھ کھلوندا مولوی کتنے مولوی ہے 2 منٹ اتنے ہو گئے کی ہویا انج ہی ہوندا نا ایمان نال دسیا جے حوصلے نال کام کریا کرو محترم بھائیو اسی دین تو ایمانداری دی گل بڑی دور ہاں
ਅਸਲ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਘੜੀ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਘੜੀ ਸਮਝਿਆ। ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਇਮਾਮ। ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਜਦੋਂ ਆਉਂਦੇ ਉਦੋਂ ਹੀ ਜਮਾਤ ਖੜੀ ਹੁੰਦੀ। ਸਿਹਾਬਾ ਖੜੇ ਹੋ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਂਦੇ, ਤੇ ਕਈ ਵਾਰ ਥੱਕ ਕੇ ਬੈਠ ਵੀ ਜਾਂਦੇ। ਤੇ ਜਦੋਂ ਆਪ ਆਉਂਦੇ ਉਦੋਂ ਹੀ ਆਪ ਇਮਾਮਤ ਕਰਵਾਉਂਦੇ। ਕਦੀ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਨੇ ਨਹੀਂ ਸੀ ਆਖਿਆ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇੰਨਾ ਇੰਤਜ਼ਾਰ ਲੇਟ ਕਿਉਂ ਹੋਏ ਹੋ। ਤੇ ਅਸੀਂ ਪੈਗੰਬਰਾਂ ਦੇ ਵਾਰਸਾਂ ਨੂੰ ਝਾੜਦੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਤੇ ਨੁਕਤਾਚੀਨੀ। ਤੇ ਆਪ ਨੂੰ ਪੁੱਛੀਏ ਨਾ, ਹਾਜੀ ਸਾਹਿਬ, ਮੌਲੀ ਸਾਹਿਬ, ਇਮਾਮ ਸਾਹਿਬ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜਮਾਤ ਹੋ ਗਈ, ਲੇਟ ਆਏ। ਹਾਂ ਹਾਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਬਸ ਸੁਣਾਓ, ਪੱਠੇ ਥੋੜ੍ਹੇ ਹਾਂ ਆ ਜਰਾ ਡੰਗਰ ਬੰਨਣ ਲੱਗ ਪਿਆ ਹਜੇ। ਆਪਣਾ ਅਮਲ ਨਹੀਂ ਵੇਖਣਾ। ਤੇ ਇਮਾਮ ਵੀ ਇਨਸਾਨ ਹੈ, ਜੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਖਤਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਹੋ ਜਾਏ ਤੇ ਡੰਡਾ ਲੈ ਕੇ ਮਗਰ ਕੱਢ ਦਿਓ ਉਹਨੂੰ, ਮੌਲਵੀ ਨੂੰ। ਸਾਡੇ ਵਾਲਾ ਨਹੀਂ ਮੌਲਵੀ, ਹੋਰ ਕੋਈ ਲੈ ਆਉਂਦੇ ਆ। ਉਹ ਭਾਈਓ ਕੋਈ ਖਿਆਲ ਕਰੋ, ਬਚੋ। ਜੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਲੈਣੀ ਜੇ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤ ਤੋਂ ਵੀ ਬਚਣਾ ਜੇ। ਤੇ ਜੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲੱਗ ਗਈ ਨਾ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਆਮ ਨਹੀਂ ਜੇ। ਜੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਮੰਨੀ ਜਾਣੀ ਹੈ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤ ਵੀ ਮੰਨੀ ਜਾਣੀ, ਇਸ ਗੱਲ ਅੰਦਰ ਵੀ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ। ਤੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ, ਤੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਲੋग ਵੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲੇ ਨੇ। ਤੇ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਦਾ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੇਗਾ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਐ ਤੇਰਾ ਉਹ ਬੰਦਾ ਏ, ਰਾਤ ਲੋग ਆਰਾਮ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਇਹ ਉੱਠ ਕੇ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਸੀ। ਆਏ ਰੱਬੇ ਮਨਾਤਹੁਨ ਨੌਮ ਬਿਲਲੈਲ। ਤੇ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ੇਖੂਪੁਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह याद आ गए। अल्लाह जिथे लेटे ने उन्होंने कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। बड़ी मसलक दी खिदमत की है, यकीन जानो। तौहीद दा बड़ा प्रचार किया। फरमांदे ने वेखो नहीं सईओ एक अरबी जवान नी, ऐ ही लभदे हो ना। वेखो नहीं सईओ एक अरबी जवानी, हस हस पिया गल्ला करदा नाल रहमाननी, नाले पिया दसे ओ अपना पता निशाननी। कान ला सुनिए लोको केड़ा ए माहिया, आखदा रब ताई ए पाक कलाम जी, तेरी मैं चिट्ठी मेरा नाम कुरान जी। ते हाथ जबरील कलिया जो चिट्ठी रसान जी, हाथ जबरील कलिया जो चिट्ठी रसान जी। पहले दो जागे अंदर जिस दी रोशनाई, ऐ कुरान अल्लाह दे नाल हम कलाम होएगा। अल्लाह ऐ वो बंदा जिन्हें कुरान पढ़िया ते कुरान सुनिया। सुबहान अल्लाह। ते थके तो नहीं ना माशाअल्लाह। कित्थे गए ना भाई रूफी साहब, वो सुबह कहते हैं भाई 2 घंटे लाने कैम होना, तो फिर सैरी का इंतजाम कर लो। अजे मैं सीधा पधरा होने लगा, अजे दुआ करे अजे अल्लाह हिम्मत दाता फरमाए। तुहानू पता है रोजे दे नाल उंज भी जरा कम मठा होंदा है। बहरहाल कोई गल नहीं, इंशाअल्लाह अल्लाह की रहमत नाल रब दा कुरान साड़ी रूह की गज़ा है। अल्लाह ताजगी दे दिंदा। यकीन जानो हिम्मत कोई नहीं सी, पता कोई नहीं सी, लगता है कि कम को नहीं बनना, तो अल्लाह हिम्मत देने वाला इंशाअल्लाह। अल्लाह दा कुरान सुनावांगे। रब्बुल आलमीन दे कुरान दी अज़मतां अल्लाहु अकबर कमाल है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तुहाडे एक सवाल दा जवाब दे देवां, एक अशकाल दूर कर देवां। नबी रहमत अलैहिस्सलातु वस्सलाम रमज़ान दा महीना है ते जिब्राइल आउंदे ने
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جبرائیل نو قرآن سناندے نے تے جبرائیل سندے نے۔ لوگ آندے نے جڑا پڑھ دے حافظ ثواب تے وہ لے جاندا ہے، اسی پیچھے اونجی ہاتھ بن کے کھلوتے رہنے۔ اللہ اکبر۔ تے دوسری روایت بخاری دی جے کتاب الصیام، اللہ اکبر، رمضان المبارک دا مہینہ ہوندا تے حدیث دے الفاظ نے جبرائیل علیہ السلام آندے نے تے قرآن پڑھ دے نے تے اللہ دے نبی قرآن سندے نے۔ حضور نے قرآن پڑھیا بھی ہے، سنایا بھی ہے تے سنیا بھی ہے۔ پتہ لگا سننا بھی عبادت ہے تے سنانا بھی۔ اے نہ سمجھو مولوی سارا ثواب لے گیا، نہیں جنہ مولوی لیا انہاں تہاڈے جوگا بھی ہے، سارا نہیں مولوی گھر لے جاندا۔ اللہ اکبر۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام قرآن سندے بھی نے تے قرآن سناندے بھی نے پہ تے ایہی وجہ ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کدی قرآن پڑھ دے نے سبحان اللہ تے کنج قرآن پڑھ دے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام ساری رات کھلو کے قیام اندر تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کری جا رہے ہیں۔ مولانا فرماندے نے کٹن رات مصلے تے کھلوتے ہیں پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت ایہو جئی ہووے، اور جڑے کنڈے سٹن راہ وچ سونا انہاں دیاں گٹھڑیاں چاوے، عبادت ایہو جئی ہووے، شرافت ایہو جئی ہو۔ ساڈی بھی اجدی تے جان چھڑانے ہیں کدو جان چھٹے مولوی صاحب تھکے بڑے جے یقین کرو کم بڑا کیتا ہے۔ آکھو کہ مولوی ساڈے دل نہیں ساریاں بجھی آوندا ہے، بھائی میں بھی تہاڈے اندر رہنا مینوں پتہ ہے نا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام رب دا قرآن پڑھ دے نے، ساری رات قرآن پڑھ دے نے تے رب العالمین نے قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ فرمایا سونیا اٹھو نہ رات قم اللیل، رات جاگیا کرو، قم اللیل الا قلیلا، تھوڑا جہا آرام کر لیا کرو۔ کئی مولوی دا ترجمہ بھی پٹھا ہی کر دے جے کہ اللہ نے آکھیا سونیا جاگ لیا کرو تے آرام ہی کر لیا کرو۔ اللہ نے آکھیا چوکھا جاگیا کرو، قم اللیل کیوں آپ صاحب رات قیام کریا کرو، الا قلیل تھوڑا جہا آرام ہی کر لیا کرو۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام رات جاگ دے نے تے قرآن پڑھ دے نے۔ پہلا قرآن پڑھنا آپ دا تانوں سنانا ہے تے پھر سننا سنانا ہے انشاءاللہ۔ اللہ دے نبی قرآن پڑھ دے نے، اللہ سانوں بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نا قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے آپ فرماندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ تے اللہ دے نبی کدی قرآن پڑھ دے نے تے کی پڑھ دے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ اللہ اکبر۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام
قرآن پڑھ دے جا رہے ہیں تے پڑھ پڑھ کے قرآن حضور اپنی اکھاں دے اندروں آنسو بہا رہے ہیں، حضور اکھاں اندروں آنسو بہا رہے ہیں تے حدیث دے الفاظ نے ہاتھ چک لے نے اللہ دے نبی نے تے فرماندے نے رب امتی، او امتیو او تسی بھی قرآن نال پیار پا لو۔ نبی پاک علیہ السلام نے قرآن پڑھے آئے، قرآن دیاں تلاوتاں کیتیاں نے، ہاتھ چک لینے تے فرماندے نے رب امتی رب امتی۔ اللہ فرماندے نے میرے جبریل حالانکہ میں سب کو جاننا وا، جا میرے محبوب نو پوچھ کے آنا کی منگ دے نے۔ پیار ہے نا اللہ نو، اللہ جان دے بھی ہے تے پھر بھی جبریل نو دڑایا جلدی کر میرے محبوب کول پہنچ۔ جبرائیل آئے آ کے پوچھیا، حضور فرماندے نے جبرائیل ایک کوئی فکر لگی ہے اے امت دی جنہ روزے سارے سو کے نگائے نے، ایس امت دی فکر لگی ہے جنہ ساری رات نیٹ چلایا بے حیائی ویکھی ہے، قرآن پڑھ کے نہیں ویکھے۔ اس امت دی فکر لگی ہے جڑے سارا دن بکریاں وانگو چردے رہے، جانوراں وانگو، رمضان دا احترام نہیں کیتا۔ چند لوگ روزہ رکھن والے، چند لوگ گنتی دے، انجی گل ہے نا۔ تے نبی پاک علیہ السلام نو فکر لگی ہے اس امت دی، اللہ اس امت نو ہدایت عطا فرما۔ جبرائیل جا کے آندے نے اللہ تسی جان دے ہو سب کچھ ہی، تواڈے نبی امت دی خیر منگ دین۔ فرمایا میرے جبریل جا کے کہہ دے اِنَّا سَنُرْسِيكَ فِي أُمَّتِكَ، سونیا میں تانوں تواڈی امت دے بارے اندر راضی کر دیواں گا۔ تے اگلی گل سنیا جے، یہ تے حدیث دے الفاظ مکمل کیتے نا۔ سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام دے صحابی نے، ابن ماجہ دی روایت، حوالہ میرے کو پوچھ لیا جے بعد اندر، فرماتے نے ایک رات اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو میں ویکھیا کہ آپ قیام کر رہے سن، اتنا لمبا قیام کیتا ہے، اتنا لمبا قیام کیتا ہے، ساری رات گزر گئی ہے قیام اندر، فجر تک نبی پاک نے قیام کیتا ہے، فجر تک قیام کیتا ہے تے پڑھیا کیے۔ حضرت ابو ذر فرماندے نے ساری رات دے قیام اندر میں ویکھیا تے سنیا اللہ دے نبی ایک کوئی آیت پڑھی جا رہے نے۔ اور لوگو قرآن ضرور پڑھو، پاویں ایک دو آیتیں ہی روز پڑھ لو، اور جنہ ہوندا اُنہ ہی پڑھ لو۔ تے کئی بابے والا کی اندر تھوڑا جہا قرآن پڑھ لیا کرو بزرگو، مولوی جی ہوں آؤں ہی نہیں کریے کی، وہ کل ہو اللہ ہی پڑھ لیا کرو۔ سورت اخلاص پڑھی ہے تے آپ صاحب کنے سپارے دا سوال 10 سپارے دا، جنہوں نہیں آتی سورت اخلاص ہی پڑھ لے، وہ بھی تو قرآن ہی ہے نا۔ اللہ اکبر۔ ایک کوئی آیت نبی پاک علیہ السلام پڑھ دے جا رہے ہیں، وہ کیڑی آیت ہے؟ ہائے ہائے، وہ آیت میرا بھی دل کردہ میں بھی بار بار پڑھی جاواں تے تاک رات اللہ قبول فرما لوے۔ نبی پاک علیہ السلام حضرت ابو ذر فرماندے نے ایک کوئی آیت پڑھی جا رہے ہیں، فجر ہو گئی ہے، ان تو عذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ آپ سب دس دیا ٹھیک ہے۔ نبی پاک علیہ السلام ایک کوئی آیت پڑھی جا رہے ہیں تے میرا بھی دل کردہ میں ہوئی آیت پڑھاں، ان تو عذبہم فإنہم عبادک۔ اللہ سونے تاک رات جے اینا بندیاں کو خامیاں ہو گئی نا، کوتاہیاں ہو گئی ہیں، اللہ جے انہاں تو سزا دے میں تے آخر تیرے بندے نے، اللہ جے کمی ہو گئی نا سزا نہ دیں، اللہ آخر تیرے
بندے نے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ تے قرآن پاک جتھے پڑھیا جاوے اتھے اللہ دی رحمت اتر دیئے، رحمت اتر دیئے نا۔ حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ آپ صاحب نے اشارہ دے دیتا ہے، بس ان آخری گل ہے، یہ تو میرا تو دل کردہ سی آج پیڑ پہ جے جہاں تسی ہے نہیں تو جا چلو اللہ کرے پھر صحیح کرے۔ حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں رات اللہ دا قرآن پڑھنا پیا، سورت بقرہ دیاں تلاوتاں شروع کیتیاں نے، اللہ اکبر، تے قریب میرا گھوڑا بجائے، گھوڑا دبکن لگ پیا، ڈرن لگ پیا، تے فرماندے نے قریب ہی میرا بیٹا یحییٰ لیٹے ہے، تے میں اپنی قرات روک دیتی تے گھوڑا بھی ٹھہر گیا، تے فرماندے نے میں پھر قرات شروع کیتی ہے تے گھوڑا پھر اسی ہی حالت دے اندر، فرماندے نے میں اپنے بیٹے تے ترس کھادا، میں ڈر گیا کہ میرے بیٹے یحییٰ نو روندہ دے وے، میں اپنا قیام ختم کیتا، قرآن دی تلاوت روکیے تے اپنے بیٹے یحییٰ نو اٹھایا، گھوڑے تو دور کیتا تے فرماندے نے آسمان وال نظراں چکیاں نے تے ویکھیا کیے ایک چھتری نما چیز ہے روشن چمک دی تے آسمان دی طرف جا رہی ہے، آسمان دی طرف جا رہی ہے، فرماندے نے وینا پیا، ویندیاں ویندیاں غائب ہو گئی۔ صبح ہوئی تے نبی پاک علیہ السلام کو لائے، اللہ دے نبی جی اے معاملہ ہویا تے آپ فرماندے نے اسید تلک الملائکۃ، یہ کون سن اللہ دے فرشتے، دنات لصوتک، تیری قرآن دی قرات سنن واسطے آئے سن، اور تسی بھی قرآن سنن آ جایا کرو، حافظہ پڑھان دے نا، قرآن سنن آ جایا کرو، جتھے قرآن پڑھیا جاوے اتھے اللہ دیاں رحمتاں آندیاں نے، قرآن جتھے پڑھیا جاوے اتھے رحمت بار بار پئی آوے، جماعت فرشتیاں دی آندی یاد خدا خود فرماوے، تے پتہ میں ایک پیغام دے جاواں، نالے پڑھ دا جا نالے چڑھ دا جا، اللہ نے حافظ قرآن میں ایک مقام دینا قیامت والے دن، نالے پڑھ دا جا نالے چڑھ دا جا، تیرا اچا مقام بنایا ہے، ماں باپ نو نوری تاج ملن، میں صدقے تیری سرداری تو۔ بچیاں نو قرآن پڑھایا کرو، خوش نصیب والدین نے جڑے اپنے بچیاں نو دین پڑھاندے نے، ماں باپ نو نوری تاج ملن، میں صدقے تیری سرداری تو۔ اے قرآن اللہ اکبر، اے نسخہ سب لئی کیمیا، اے نسخہ جے نسخہ، اے نسخہ سب لئی کیمیا، ایدی قرات ہر نو ڈہاندی ہے، اٹھ پڑھ قرآن تے عمل کما، آخری گل، اٹھ پڑھ قرآن تے، او بسترے اندر ستے ہو، کار اندر لیٹے ہو، گلیاں بازاراں دے اندر کھلوتے ہو، اٹھ پڑھ قرآن تے عمل کما، ہو دور شرک دی بیماری تو، اٹھ پڑھ قرآن تے عمل کما، ہو دور اپنی گناہگاری تو۔ اسی سمجھیا قرآن پڑھن واسطے نہیں، یہ تے قرآن مولوی صاحب فلانا معاملہ ہو گیا تے میں اتھے آکھیا میں قرآن چکنا، انہیں پھر بھی میری گل نہ منی، اللہ اکبر، اسی سمجھے وہ جنگلی والا کام، انہوں کسی آکھیا قرآن چکے گا، انہیں آکھیا بہاؤ ہاں پہلا،
ਵਿਖਾਇਆ ਉਹਨੇ ਕਿ ਲਓ ਇਹ ਜਿੰਨੇ ਮਰਜ਼ੀ ਆਖੋ ਮੈਂ ਚੁੱਕ ਲਾਂਗਾ। ਉਹੀ ਹਿਸਾਬ ਸਾਡਾ ਹੈ। ਅਸੀਂ ਆਨੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਇਹ ਤੇ ਚੁੱਕਣ ਚੁਕਾਉਣ ਵਾਸਤੇ, ਕਸਮਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਭਾਈ, ਉਹ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਸैद बिन हुज़ैर रज़ी अल्लाह तआला अन्हु पता जे किहड़े सहाबी ने। लो एक गल आखिरी हुण पते वाली समझ लो, अल्लाह करे ते साढ़े इल्म अंदर इजाफा हो जाए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने भेजे कादे वास्ते? दीन दी तबलीग वास्ते, मदीने वालियां नूं कुरान सिखाउण वास्ते। ते हज़रत मुसअब बिन उमैर मदीने पहुँचे ना, अल्लाह अकबर। ते हज़रत असद बिन ज़ुरारा रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दा तावुन इन्हां नूं मिलिया ते मदीने दे अंदर तबलीग करनी शुरू कर दी, कुरान लोकां नूं सुनाना शुरू कर दिता। ते मदीने अंदर ना दो चौधरी सन, दो चौधरी, एक साद बिन मुआज़, एक उसैद बिन हुज़ैर। अल्लाह अकबर। एक दा कबीला बनु अब्दुल अशल है ते एक दा बनु जफर है। साद बिन मुआज़ दा अब्दुल अशल कबीला ते उसैद बिन हुज़ैर दा बनु जफर कबीला। ते दोवी चौधरी ने ते पाए दे ते चंगे ताकतवर फन्ने खा लोग इन्हां दी बहादुरी नूं वी मनदे ने। ते एक दिन हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत असद बिन ज़ुरारा नूं नाल लैके ते इन्हां दे कबीले अंदर टुर गए ने। ते पानी वाली एक जगह ते बैठ के जिथे लोकां दा आउणा जाना है, इत्थे बैठ के ते दीन दियां गल्लां करनियां शुरू कर देंदे ने। ते कदी अल्लाह दे कुरान दियां तिलावतां करदे ने बे। ते किसे जाके दस दिता साद बिन मुआज़ नूं कि उत्थे दो बैठे ने ते पता नहीं लोकां नूं कितल कितल दियां गल्लां ते किहड़ियां किहड़ियां दावतां दे रहे ने। ते साद बिन मुआज़ जिहड़े ना ये अल्लाह अकबर असद बिन ज़ुरारा दे खालाजाद भाई ने। ते असद बिन ज़ुरारा कहन लगा, उसैद बिन हुज़ैर नूं बुलाया, कहन लगा यार गल ए वे मैं निबड़ ते लैना सी इन्हां नाल, पर मेरा खालाजाद भाई है ते आखिर फिर भी रिश्तेदार है ते किले आमना सामना हो के कोई काम वादे वाला ना हो जाए। ते तू जा जरा इन्हां नूं पुछ किवें ना जोरत कीती इत्थे आके गल्लां करन दी। ते उसैद बिन हुज़ैर ने तलवार पकड़ी है, अल्लाह अकबर, ते आ गए ने। ते आउंदियां सारी ना तलवार खिच के ते कहन लगे ने ओ तुहां किवें जोरत कीती है इत्थे आउण दी? ए की पढ़दे हो पे, केड़ियां गल्लां करदे हो पे? निकल जाओ इत्थों, चले जाओ। हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे, जनाब तुसी बुरा भला भी किया लेकिन कोई गल नहीं, साड़ी गल सुन लो, जे चंगी लगे तो मान लिया, जे नहीं तो असी टुर जावांगे, जिवें तुसी आखोगे उंज कर लांगे। आंदा पक्की गल है? मैं कहा जी पक्की गल। तलवार रख के ना ते बह गए। उसैद बिन हुज़ैर रज़ी अल्लाह तआला अन्हु बह गए। ते हज़रत मुसअब बिन उमैर रज़ी अल्लाह तआला अन्हु ने कुरान पढ़ना शुरू किया। ते पढ़ते होंगे व ताकुलून तुरासा अकलन लम्मा, सुभान अल्लाह, व तुहिब्बूनल माल हुब्बन जम्मा, कल्ला इज़ा दुक्कतिल अर्ज़ु दक्कन दक्का, वजाअ रब्बुका वल मलकु सफ़्फ़न सफ़्फ़ा, वजीअ यौमइज़िन बिजहन्नम यौमइज़िन यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा। कुरान पढ़िया ना ते उसैद बिन हुज़ैर रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने मुसअब मैनू कलमा पढ़ा ते मुसलमान कर ला। सुभान अल्लाह। मुसलमान हो गए तो आखन लगे बई गल साथी हो इंज जे एक बंदा एक चौर ही रह गया आकड़ खां, जे कदी वो भी सीधा हो जाए ना
تے مدینے تانوں پھر کوئی ڈکدا نہیں، جنہ مرضی قرآن پڑھو۔ آندے نے وہ کیڑا ہے؟ آکھن لگے اسد بن زرارہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سعد بن معاذ چودھری تے بڑا اکڑیا تے سعد بن عزیر آندے نے تسی ایتھے رہو تے میں ہن کوئی نہ طریقہ کار اپنانا، کوئی گیم چلانا، اینوں تواڈے کول گھلنا تے اگلا کام تواڈا۔ اللہ اکبر۔ گئے تے جاندیاں سعد بن معاذ انتظار کر رہا سی کہ میں خبر ملے کہ کی کر کے آیا، تلوار لا کے گیا ہے۔ جاندے ہی پوچھدا ہے اسید کی کر کے آیا؟ آکھن لگا گل اے یار مارن دی ضرورت پیش نہیں آئی، انہاں آکھیا جویں تسی آکھو گے تہاڈی من لاں گے۔ تے اوتھے کام ایک ہور ہو گیا ہے، وہ آندا وہ کی؟ بنو حارث دے کچھ منڈے نوجوان آ گئے نے تے اسد بن زرارہ نو قتل کرنا چاہندے نے تیرے خالہ زاد بھائی۔ آندا اچھا ہو خون نے جوش ماریا، رشتہ ناتا، تلوار پکڑی جلدی دے نال تیزی نال آیا تے آ کے ویکھیا حضرت مصعب بن عمیر تے اسد بن زرارہ اللہ دے قرآن دیاں تلاوتاں بے کردے نے تے سمجھ گیا، آکھن لگا لگدا ہے اسید نے میرے نال دھوکھا کیتا ہے، مینوں ول دے نال ایتھے بلایا سو۔ اللہ اکبر۔ آندا ہے تساں کیویں جرأت کیتی ہے؟ میں انہوں بھی پوچھ لینا۔ حضرت مصعب بن عمیر کہن لگے جناب گزارش ایک ہے، ساڈی گل سن لو، جے چنگی لگے گی ٹھیک ہے، جے تسی کہو گے نا چلے جاؤ اسی ٹر جاؤں گے، دوبارہ کدی اتھے آواں گے۔ آندا سنا لو جڑی تساں گل سنانی، دیکھ لواں گا، میں بھی پڑھیا لکھیا سمجھدار ہاں، دنا بندہ واں، سناؤ جڑی سنانی جے، جویں چودھری آندے ہوندے نا وہ کر جڑی کرنی آ۔ تے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھنا شروع کر دینے۔ اللہ اکبر۔ تے پڑھ دے ہونگے اللہ دا قرآن وَفُتِحَتِ السَّمَاءُ فَكَانَتْ أَبْوَابًا وَسُيِّرَتِ الْجِبَالُ فَكَانَتْ سَرَابًا إِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا لِلطَّاغِينَ مَآبًا لَامِسِينَ فِيهَا أَحْقَابًا لَا يَذُوقُونَ فِيهَا بَرْدًا وَلَا شَرَابًا إِلَّا حَمِيمًا وَغَسَّاقًا جَزَاءً وِفَاقًا۔ قرآن پڑھے بھی مسلمان ہو گئے، اللہ نے رحمتاں کرتیاں، ہون مدینے راہ کھل گئے۔ بھائیو قرآن دیاں برکتاں بڑیاں نے تے قرآن دیاں عظمتاں بڑیاں نے، اجے تے بڑیاں گلاں تمہید اجے تے مار کے سدھی پدری ہوئی ہے تے دعا ہے اللہ تعالیٰ مینوں تانوں نیکی دی توفیق عطا فرمائے، اللہ قرآن پڑھن دی سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے، اور قرآن اور صاحب قرآن انہاں دی عزت اور احترام اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔